ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا وأولانا ومولانا وملجانا ومهوانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى أوصيكم بنفسي وتقوى الله عز وجل في السر والإعلان فإن التقوى ذرى الإيمان واذكروا الله عند كل شجر وحجر واعلموا أن الله بما تعملون بصير أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر هم مغرق خذ بأيدينا سهل لنا أشقالنا امدادكم اگر انجغب مادادكم در دین و دنیا شادكم یا پیر دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل آرا رہنما نفس شیطان ہے پناہ دے تا حفیظ الحافظی واسطے پیران شجدہ چشتیاں کے واسطے میر بزم عاشقام شاہ سوار راہ حق واسطے پیر محی الدین در صفا کے واسطے ڈوبا جاتا ہوں خدایا ہاتھ میرا تھام لے واسطے اس پیر کامل رہنما کے واسطے آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب لولاک جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نظرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستوں بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بصد واجب الاحترام
ماں اور بہنوں سب کو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال اج دا جمعۃ المبارک مرکزی جامعہ مسجد غوثیہ رضویہ مراد کلام دے اندر شروع ہوئے۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے دے نال سب مسلمانوں نو جمعۃ المبارک دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے وچوں ایک آیا مقدسہ آپ احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اور آپ احباب نے سن کے سعادت حاصل کیتی ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات اپنے حبیب دے صدقے نال مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے حق تے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ گرامی قدر حضرات، سورہ زمر دی آیا مقدسہ آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ پروردگار عالم نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اج دے اس جمعۃ المبارک تے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال جو موضوع آپ احباب دے سامنے میں پیش کرنا چاہنا، امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء بالتحقیق حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ عالیہ دے اندر نذرانہ عقیدت پیش کرنا ہے، کیونکہ اے بابرکت مہینہ او مہینہ ہے جس مہینے دے اندر آپ دا یوم وصال ہے۔ تو انشاءاللہ العزیز اس ماہ مبارک دے اندر آپ دی بارگاہ عالیہ دے اندر اسی نذرانہ عقیدت اور محبت پیش کریں گے۔ اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے نال سانو کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ اور میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی اہل بیت و اطہار اللہ پاک سانو انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے وچ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ فرمایا ایک او جیڑا سچ لے کے آیا، یہ ترجمہ سماعت فرماؤ، ایک او جیڑا سچ لے کے آیا اور ایک او جس نے اس سچ دی تصدیق کی تھی۔ اولئک هم المتقون، او لوگ متقی بھی نے، او لوگ پرہیزگار بھی نے۔ حضرات محترم، اس آیا کریمہ دے اندر دو شخصیات دا ذکر اللہ تبارک و تعالی نے بیان فرمایا۔ ایک او جڑا سچ لے کے آیا ہے، دیکھنا یہ وے کہ او کون ہے جن نے اس سچ دی تصدیق کیتی ہے، پھر ویکھنا ہے کہ اے کون ہے۔ تو جدو سچ لے کے آیا، سچ دی تصدیق بھی ہو گئی، تو پھر اللہ نے جڑی انہوں نے سند عطا فرمائی ہے، اللہ نے جڑا مقام عطا فرمایا، فرمایا اولئک هم المتقون، پھر یہی تے متقی تے پرہیزگار۔ ایک اج کل دے دور دے متقی نے، ایک اج کل دے دور دے پرہیزگار نے، لیکن اج کل دے دور دے جڑے متقی نے، پرہیزگار نے، انہاں دے متقی ہون دے اندر شک ہو سکتا ہے، انہاں دے پرہیزگار ہونے چ شک ہو سکتا ہے، انہاں دے نمازی ہونے چ شک ہو سکتا ہے، انہاں دے حاجی ہونے چ شک ہو سکتا ہے، لیکن جنوں اللہ دا قرآن آکھے کہ متقی، او دے متقی ہون دے اندر شک نہیں ہو سکتا۔ حضرات محترم، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اعلان نبوت تو پہلے
کفر و شرک، ظلم و ستم، زناکاری، شراب نوشی، وحشت، بربریت اور انہاں ورگے کئی معاملات فاسدہ ہر گھر دے اندر موجود سن، مگر اس وقت دے اندر بھی چند ایسے لوگ ہے سن جو انہاں معاملات نو نہ صرف غلط سمجھتے سن بلکہ انہاں دے خلاف حق دے متلاشی سن۔ اور انہاں لوگاں دے وچوں ایک ایسا نوجوان جس دا شمار قریش دے شرفاء دے اندر اور اس دی نیک نامی دی وجہ دے نال سارے جو چھوٹے اور وڈے اس دی عزت بھی کرتے سن، اس دا احترام بھی کرتے سن۔ ایک دن ایک عجیب واقعہ پیش آیا اس نوجوان دے نال، اس نیک سیرت نوجوان دے نال، خوبصورت نوجوان دے نال ایک عجیب واقعہ پیش آیا۔ کسے اہم کام دے واسطے اس نوجوان نے کسے ضرورت دے درپیش یمن دا سفر کیتا۔ جس وقت یمن دا سفر کیتا، یمن دے اندر ایک بزرگ دے نال ملاقات ہوئی، اور بزرگ عالم ہے اس وقت دا۔ جس وقت اس دے نال ملاقات ہوئی، وہ نوجوان کہندا ہے کہ اس بزرگ نے مینوں ویکھیا، میں بزرگ نو دیکھیا۔ بزرگ مینوں کہن لگا کہ میرا گمان اے وے کہ تو اہل حرم ہے، یعنی کہ مکے دا رہن والا ہے۔ نوجوان کہندا کہ میں کیا جی میں بالکل ایجے کوئی غلط گل نہیں، بالکل میں مکے دے رہن والا۔ اچھا، دوسرا سوال ہے وے، انہیں کیا تیرا قبیلہ کی ہے؟ فرمایا میرا قبیلہ قریش ہے۔ یا اس طرح کیا کہ تو قریش دے وچوں ہی؟ آپ نے فرمایا کہ میں قریش دے وچوں ہاں۔ پھر انہیں پوچھا کہ تو تمیمی؟ آپ نے فرمایا ہاں میں تمیم بن مرہ دی اولاد دے وچوں ہاں۔ اس نوجوان نے جواب دیتا۔ اے سارا جواب دین تو بعد انہیں پوچھا کہ تسی یہ گل کیوں پوچھ رہے ہو، تواڈے یہ گل پوچھن دی کی وجہ ہے، تسی یہ سوال میرے تے کیوں کر رہے ہو؟ انہیں کہا کہ مینوں ایک خاص علامت دا علم ہے۔ میں کیا او کی؟ اس بڑھے عالم نے مینوں یہ گل کہی اس نوجوان نو، انہیں کہا جیڑی چیز دا مینوں علم ہے وہ تینوں میں ادو دساں گا، سب تو پہلے تو اپنے پیٹ تو کپڑا ہٹا، تو اپنے پیٹ تو کپڑا ہٹا، پھر میں تینوں دساں گا۔ وہ نوجوان نے کہا بھی میں اپنے پیٹ تو کپڑا کس گل واسطے ہٹاواں، کی وجہ ہے کہ میں اپنے پیٹ تو کپڑا ہٹاواں؟ انہیں کہا کہ میں اپنے صحیح اور صادق علم دا ذریعہ جاننا چاہنا کہ کیا جیڑی گل میں کر رہا ہوں درست ہے۔ نوجوان نے کہا، انہیں کہا پھر بھی کوئی مینوں پتہ لگے کہ کی گل ہے، کی بات ہے، کس وجہ تو میں اپنے جسم تو کپڑا ہٹاواں۔ انہیں کہا حرم دے اندر ایک نبی مبعوث ہوئے گا اور دو شخص اس دے مددگار ہون گے۔ انہاں دے وچوں ایک بندہ ہوئے گا جڑا بڑے سارے اہم امور اور مشکلات نو حل کرنے والا ہوئے گا، اور دوسرا بندہ جڑا ہے وہ سفید رنگ دا نحیف اور کمزور ہوئے گا، اور اس بندے دے پیٹ دے اتے تل دا نشان ہوئے گا، اور اس دی الٹی ران یعنی کہ پنڈلی دے اتے
بھی ایک علامت ہوئے گی۔ اس نوجوان نے جس وقت اپنے پیٹ تو کپڑا ہٹایا تے ناف دے اتے ایک سیاہ رنگ دا جڑا تل ہے نا وہ نظر آیا، اور اس بڈھے عالم نے گل کی تھی، انہیں کہا مینوں اللہ دی قسم ہے کہ میں تیرے کول آنا چاہتا سی، تیرے ول آ رہا سی، تیری طرف آنا چاہتا سی۔ میں کیا کس واسطے؟ اس نوجوان نے پوچھا کہ کادے واسطے، کی وجہ سی کہ تسی میرے ول آنا چاہتے سی؟ انہیں کہا کہ اس واسطے تینوں یہ گل دسن واسطے کہ تینوں یہ گل دسن واسطے کہ تو راہ ہدایت تو نہ ہٹے، اور اللہ تعالیٰ نے جو نعمت تینوں عطا کیتی ہے اس معاملے دے وچ اللہ تو ڈردا رہی۔ جدوں میں اس بندے دے کولوں رخصت ہویا، نوجوان کہندا کہ میں اے دی گل سن کے جدوں دے کولوں اجازت لے کے نکلیا تے انہیں کیا کہ جاندی وراں کچھ شعر سندا جا میرے کول۔ انہیں مینوں کچھ شعر سنائے، وہ اشعار سن کے میں اتوں واپس چلیا۔ میں اپنا جڑا کام سی کر کے تے میں جس وقت مکے دے اندر پہنچیا، وہ نوجوان کہندا میرے واقف کاراں دے وچوں چند بندے انہاں نال میری ملاقات ہوئی، جنہاں دے وچ ابو جہل، شیبہ، ربیعہ اور دیگر مکے دے سرداران دے نال میری ملاقات ہوئی۔ انہاں آکھیا کہ تینوں پتہ ہے کہ مکے دے اندر کی کام ہو گیا؟ نوجوان نے کیا؟ انہیں کہا میں تو نہیں پتا کہ مکے دے اندر کی کام ہو گیا۔ انہیں کہا ابو طالب دے بھتیجے نے اللہ نے نبوت کر دیتا ہے، وہ کہندا ہے میں اللہ دا نبی ہاں اور میں اللہ دا رسول ہاں، اور اسی اس معاملے دے اندر تیرا انتظار کر رہے ساں، اگر تو نہ آنا ہوندا تو اسی خود ہی اس دا فیصلہ کر لینا، لیکن ہن تسی آ گئے ہو، یہ فیصلہ تسی کرو، یہ فیصلہ اسی تواڈے تے چھڈ دیا۔ اس نوجوان نے بڑے آسن طریقے دے نال انہاں دی گفتگو سنی، گفتگو سن کے بڑے آسن طریقے دے نال انہاں نوں اپنے اپنے گھر بھیج دیتا کہ تسی جاؤ، میں معاملات طے کر لینا، میں دیکھ لینا۔ پوچھیا اس وقت محمد صلی اللہ تعالی علیہ وسلم بن عبداللہ کتنے ملن گے؟ جواب آیا اما خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا انہاں دے گھر دے اندر موجود نے۔ جس وقت وہ نوجوان چلیا، مومنہ دی اما جان ام المومنین اما خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا دی چوکھٹ دے پہنچے، دروازے تے دستک دیتی، کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم جس وقت گھر تو باہر تشریف لے کے آئے، نوجوان نے سوال کیتا، انہیں کیا محمد بن عبداللہ صلی اللہ تعالی علیہ وسلم یار تو اپنے باپ دادے دا دین چھڑ دیتا، اپنے آباء و اجداد دا دین چھڑ کے یہ کہڑے نویں دین دی دعوت دینی شروع کر دیتی؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں اللہ دا سچا رسول ہوں، میں اللہ دا سچا رسول ہوں، اور اللہ تبارک و تعالیٰ نے مینوں تہاڈی طرف رسول بنا کے بھیجیا، لہذا میں تینوں یہ دعوت دینا کہ تو اللہ تے بھی ایمان لے کے آ اور میرے تے بھی ایمان لے کے آ۔ اس نوجوان نے سنیا تو سن کے کیا، اگرچہ اس بات دے اندر شک کوئی نہیں کہ جدوں دا میرا تہاڈا یارانہ ہے، بلکہ میں کی پورا عرب اس گل نو جاندا کہ اج دے دن تک تساں کدی کوئی غلط گل نہیں کیتی، نہ کدی تہاڈی زبان دے وچوں کوئی جھوٹ نکلیا، لیکن باوجود اس دے میں اپنے اطمینان قلب واسطے، میں اپنے دل دے سکون واسطے ایک عرض کراں گا کہ مینوں یہ دسو کہ میں کیویں مننا کہ تسی اللہ دے رسول ہو، میں کیویں یقین کراں اس بات تے کہ تسی اللہ دے رسول ہو،
اور اللہ تبارک و تعالیٰ نے تانوں ساری طرف اپنا رسول بنا کے بھیجا. آپ نے فرمایا اچھا اگر اے بات ہے تے پھر سن، تو یمن دے اندر اتھے ایک بڈھے دے نال دے تیری ملاقات نہیں ہوئی؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس نوجوان نوں یہ گل کی کہ یمن دے اندر تیری اتھے ایک بڈھے عالم دے نال گل بات نہیں ہوئی؟ نوجوان کہن لگا حضور اتھے میں تے کئیاں نال ملیا، کئی بڈھے سن کئی جوان سن، کئیاں نال ملاقات ہوئی ہے، تسی پتہ نہیں کدی پہ گل کردے ہو؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مسکرا کے فرمایا میں او دی گل پہ کرنا جنہیں آندی وارا تینوں شعر سنائے سن. او دی گل پہ کرنا جنہیں آندی وارا تینوں شعر سنائے سن. حضور ملاقات ہوئی سی تے فرمایا تینوں نے شعر سنائے سن؟ عرض کی حضور ہاں مینوں شعر بھی سنائے سن. تے پوچھدا حضور یہ گل تے یمن دی ہے، تانوں یہ گل کنے دسی؟ میری تے تہاڈی ہن ملاقات بھی ہوندی ہے، پہلے تے ملاقات ہی کوئی نہیں. تے معاملہ یمن دا، واقعہ یمن دا، گل میری تے اس بڈھے آدم دی ہوندی پئی ہے. حضور تسی تے موقع تے موجود نہیں سی، تو تانوں اس گل دا کیویں پتہ لگا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں وہ فرشتہ دس کے گیا جڑا میرے تو پہلے نبیاں نوں خبراں دیندا سی، جڑا مینوں میرے تو پہلے نبیاں نوں خبراں دیندا سی. جس وقت اینی بات کیتی تو حضور دا ہاتھ پھڑ لیا، آکھیا لجپالا ہن اس تو اتے ہور کچھ نہیں ویکھنا، اپنا کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو. یہ جڑے نوجوان دی میں بات عرض کر رہا، یہ کون ہے نوجوان جنہیں سب تو پہلے حضور دا کلمہ پڑھیا؟ یہ نوجوان کوئی ہور نہیں بلکہ امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء بالتحقیق حضرت سیدنا ابو بکر صدیق دی ذات ہے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا. لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں سارے نوں اسلام دی دعوت دیتی، ہر ایک بندہ تردد دا شکار ہویا، جن نے بغیر تردد تو کلمہ پڑھیا ہے وہ ابو بکر صدیق دی ذات ہے. فرمایا والذی جاء بالصدق، ایک او جڑا سچ لے کے آیا اور ایک او جنہیں اس سچ دی تصدیق کی تھی. لوگ کہندے نے تسی صدیق اکبر نو صدیق آندے ہو کہ دوجے صدیق نہیں؟ میں کہ اے تے تیرا ناپ تو لے، اے تے تہاڈی اپنی مرضی ہے. اسی یہ تے نہیں کہندے کہ صرف صدیق اکبر سچے نے دوسرے نہیں، پر صدیق اکبر ہوئے جنہاں نو اللہ صدیق آکھیا ہے. تہاڈی محبت دے صدقے جاواں، ذرا محبت نال کہو سبحان اللہ. کیونکہ وقت دے دامن وچ گنجائش کوئی نہیں ہے، 20 منٹ رہ گئے نے بس تقریر ختم ہون دے اندر. اندے وچ تے صرف ایکو ہی گل پوری ہونی ہے کہ تانوں میں اے دساں کہ صدیق کنوں کہندے نے. صدیق آندے نے سچے نوں. سنیاں دا عقیدہ کی؟ سنیاں دا عقیدہ اے وے میرے آقا دے یار عمر بھی سچے، سبحان اللہ توہان اللہ کہنی، حضرت عثمان بھی سچے، مولا علی بھی سچے. میں مختصر کر دیاں ابو بکر دے الف تو لگ کے علی دی یہ تک جنہ میرے حضور دا کلمہ پڑھیا ایمان نال ویکھ کے سارے ہی سچے، سارے نو سچے مننے ہیں، انکار کسے دا نہیں. لیکن صدیق اکبر وہ نے جنہاں نو صدیق اللہ آکھیا. ہن توجہ کرنی ہے، ایک صدیق وہ ہوندا جیڑی گل کرے گل سچی ہوے، انہوں بھی صدیق آندے نے بھی انہیں سچی گل کیتی. ایک او صدیق ہوندا کہ جیڑی گل کرے، میں ہور آسان کر دیاں کہ موقع ویکھ کے گل کیتی جائے، او تے ہوگی موقع دے مطابق کہ موقع دے اوتے فلاں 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 بندہ بیٹھا سی، میں مسجد وچ گیا جمعہ پڑھان واسطے یا جمعہ پڑھن واسطے، جی اوتے فلاں فلاں بندہ موجود سی، اے تے ہو گیا موقع ویکھ کے دسنا. ایک او ہوندا موقع ویکھے بھی نہ تے بندہ گل کر دے، موقع ویکھیا نہیں گل کر دیتی تے رب موقع اونج دا بنا دے.
موقع ویکھیا نہیں تے موقع ویکھن تو بغیر وہ گل کر دیتی جاوے تے اللہ تبارک و تعالی موقع بولو تو صحیح یار موقع اونج دا بنا دے وے۔ حکیم الامت مفتی احمد یار نعیمی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ صدیق انہوں آندے نے جیڑا جیڑی گل کرے اونجی ہو جاوے، جیڑا جیڑی گل کرے وہ اسی طرح ہی ہو جاوے۔ جنگ تو واپس آ رہے ہیں، ایک میرے آقا دے غلام جنہ دا نام ہے سیدنا مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ، آ میرے آقا دے صحابی نے جنگ دے اندر شہید ہو گئے۔ جنگ دے اندر جاگ دے بیٹھے ہو کہ نہیں؟ جڑے تے گھروں سنن آئے ہو ذرا وہ ایک باری سبحان اللہ کہو نا، مینوں پتہ لگا آئے تو سارے سنن واسطے نہیں، اگوں پتہ نہیں مینوں۔ اللہ اکبر۔ آپ جنگ تو واپس آ رہے ہیں تے رستے دے اندر حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہوئی تے عرض کیتی سونے آپ واپس آ گئے، لج پالو میرا پتر کتے؟ میرا پتر کتے؟ ماواں نوں بڑا انتظار ہوندا نا بیٹیاں دا، لج پالا میرا پتر کتے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ماں پیچھے عمر آندا پیا انہوں پوچھ لے۔ ہن اے دا مطلب یہ نہیں سی کہ میرے آقا نوں پتہ نہیں سی، پتہ سی، لیکن لجپالا نے اپنی زبان چو ارشاد نہیں فرمایا، فرمایا پیچھے عمر آ رہا انہوں پوچھ لیا جی۔ حضرت عمر دا گزر ہویا تو جدو حضرت عمر دے کولوں پوچھیا فرمایا بیٹا تسی واپس آ گئے ہو، میرا پتر کتے؟ حضرت عمر نے سوچیا کہ میرے تو پہلے سرکار گزر گئے نے، ضرور کوئی راز اور حکمت ہے جیڑی گل دا حضور نے پتا تے ایسی سرکاراں سرکار کیوں نہیں فرمایا اور میرے تے پا دیتی گل۔ آپ نے فرمایا اچھا اما جی پیچھے عثمان آندا پیا انہوں پوچھ لیا جی۔ حضرت عثمان نے غنی آئے، ماں نے یہ سوال دوبارہ کیتا، آپ بھی ان تجسس دا شکار ہو گیا کہ یار دو پہلے گزر گئے نے، انہیں گل نہیں کی تے میرے کو پوچھیا، فرمایا پیچھے علی آ رہا انہوں پوچھ لیا جی۔ مولا کائنات تشریف لے کے آئے تو مولا کائنات نے بھی سوال کیتا، مولا علی نے فرمایا اچھا یہ گل ہے تو پھر پیچھے ابو بکر آندا انہوں پوچھ لیا جی۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو آئے تو ہن اونی دیر تک اماں والی بس ہو گئی، اکھاں دے وچوں اتھرو، پوچھیا ابو بکر تسی سارے آ گئے ہو، میرا پتر کتے؟ ہن جنگ دے اندر شہید ہو چکے ہیں، ساریاں نوں پتہ۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا وہ تو شہید ہو گئے ہیں، اے نہیں کیا، فرمایا وہ پیچھے آ رہے ہیں۔ آئے ہائے تسی میری گل نہیں سمجھے، شہید ہو گئے نے ساریاں نوں پتہ ہے، لیکن صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے کہا ماں تیرا پتر پیچھے آ رہا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا فرشتیو یا اللہ کی گل ہے؟ فرمایا دیکھو میرے یار دے منہ وچوں گل نکل گئی ہے، یا اللہ وہ تے شہید ہو چکے ہیں، او دا تے جسم میدان دے اندر ریزہ ریزہ تے ٹکڑے ٹکڑے ہویا پیا۔ فرمایا کی ہویا؟ اگر یار دے منہ دے وچوں ایک گل نکل گئی ہے تے فرمایا جویں میرے ابو بکر صدیق نے کہہ دیتا تسی موقع ہی انہاں دا بنا دیو، دوبارہ جسم دے اندر روح لٹا دیو۔ اینو کہندے نے صدیق، موقع ویکھ کے بیان کیتا جائے وہ بھی سچا، تے جیڑی گل کر دے وے موقع اونج نہ بھی ہوے تے رب موقع اونج دا بنا دے، انہوں صدیق اکبر آندے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین عائشہ صدیقہ سلام اللہ علیہا فرماندیاں نے میرے گھر دے اندر امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندیاں نے تشریف فرمانے، لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال بیٹھے نے، اور انی دیر دے اندر لجپال آقا علیہ الصلوۃ والسلام آپ نے دیکھیا اور دیکھ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من اراد ان ينظر الى عتیق من النار فلینظر الى ابی بکر، فرمایا جن نے جہنم تو آزاد بندہ ویکھنا ہوئے میرے ابو بکر صدیق نو ویکھ لے، جن نے جہنم تو آزاد بندہ ویکھنا ہوئے کی کرو،
میرے ابو بکر صدیق نو ویکھ لو جنہیں جہنم تو آزاد بندہ دیکھنا ہوگا، میرے ابو بکر صدیق نو دیکھ لو۔ آؤ تو مولا علی دی بارگاہ چلا چلیے، محبت نال کہو ذرا سبحان اللہ۔ اج لوکی تے بڑے بڑے اختلاف کٹتے ہیں جناب کہ وہ تے آپس دے وچ انج سی جی، وہ معاملات انج ہو گئے جی، وہ انج ہو گیا جی، وہ انج ہو گیا۔ اسی یہ نہیں کہندے کہ انج ہویا کہ نہیں ہویا تے کیویں ہویا تے کیویں نہیں ہویا، اسی صرف یہ دساں گے، یہ بیان کران گے اور پورے ثبوت نال بیان کران گے کہ مولا علی دا اپنے یاراں نال پیار کنا سی۔ تہاڈی سبحان اللہ تو میں صدقے جاواں، ایڈی سبحان اللہ تساں آکھی نہ تے تقریر ہو گئی، یہ میں دس گئی جویں دی سبحان اللہ تسی آندے پے ہو نا، انج دی سبحان اللہ دے وچ تقریر ہو گئی، یہ میں دس گیا۔ موضوع بڑا سخت ہے لیکن تہاڈی سبحان اللہ بڑی ڈھیلی ہے۔ اس لیول تے بولو پھر مینوں بھی پتہ لگے میں تقریر کرنی۔ حضرت سیدنا نزال بن صبرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ایک دن لوگ اکٹھے ہوئے سارے بڑے خوشگوار موڈ دے وچ تے سوال کیتا مولا علی تے۔ علی نو منن والا بولے، دوجا پاویں بے شک نہ بولے۔ میں تے دو تین شعر بھی پڑھنے سن پر کوئی نہیں پڑھنے ہوں میں نہ انج تے نہیں نا پڑھی تے جویں تسی پڑھاندے پے ہو، انج تے کچھ بھی نہیں ہونا۔ میں حالانکہ پچھلے موضوع تے جڑا میں پچھلا واقعہ بیان کیتا میں اندے تے چک جانا سی کام، پر تسی نہیں بولے تے میں بھی تھلے رکھ دیتا بھی نہیں تے نہ صحیح نہیں تے حالانکہ میں تہاڈا ذوق پورا کر دینا سی۔ ہن 15 منٹ رہ گئے نے پیچھے تے جنی دیر نوں تسی مینوں تاندے ہو نا اونی دیر نوں ٹائم مک جاندا۔ تسی پہلے ہی چک دیا کرو کام، اللہ خیر کرے تے ساڈے لو تے ڈھیلی کوئی نہیں۔ ماشاءاللہ انج بولو نا پھر پتہ لگے۔ آؤ پھر ذرا محبت نال کری پھر کہو سبحان اللہ تے شروع کری۔ آپ فرماندے نے ایک دن اسی مولا کائنات حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم دی بارگاہ دے اندر کھڑے ہاں۔ آپ دے دوست احباب مولا علی دی بارگاہ دے وچ نے تے کسی نے سوال کیتا، یا علی یا علی یا علی یا علی، اسی تواڈے کولوں ایک گل پوچھنا چاہنے ہاں۔ امیر المومنین مولا کائنات حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم نے فرمایا کی گل پوچھنی ہے؟ پوچھو۔ انہوں نے کیا حضور اسی یہ پوچھنا چاہنے ہاں دسو جڑے میرے آقا دے یار نے انہاں دے متعلق تہاڈا کی خیال ہے، تسی کی رائے پیش کر دے ہو؟ مولا کائنات حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم نے بڑا خوبصورت جواب دیتا۔ آپ نے فرمایا میرے آقا دے جننے بھی یار نے جنہاں نے بھی میرے آقا دا کلمہ پڑھیا، فرمایا انہاں دے متعلق میرا وجدان، فرمایا انہاں دے متعلق اگر میرے تے تسی سوال کر دے ہو، فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جننے بھی یار نے سارے ایک دوسرے تو ود کے نے۔ پوچھن والے نے پوچھیا حضور پھر اے دسو ابو بکر صدیق دے متعلق تہاڈا کی خیال ہے؟ ابو بکر صدیق دے متعلق تہاڈا کی خیال ہے؟ تسی ابو بکر صدیق دے متعلق کی کہو گے؟ مولا کائنات نے فرمایا پوچھن والیا اگر صدیق اکبر دے بارے پوچھنا تے سن لے، میرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ذاک امرؤ سماہ اللہ صدیقا علی لسان جبریل و محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا اگر صدیق اکبر دے متعلق تسی پوچھ دے ہو تے صدیق ہوے جدا نام صدیق نے اللہ نو جبریل بھیج کے رکھیا، جدا نام صدیق اللہ پاک نے جبریل نو بھیج کے میرے آقا دی بارگاہ دے اندر معراج والی رات میرے آقا علیہ الصلوۃ والسلام معراج تو واپس آئے نا، تو جس وقت واپس آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبریل یہ دس مینوں جدوں میں قوم نو جا کے دساں امت نو جا کے یہ گل آکھاں کہ میں اللہ نو راتوں رات مل کے واپس آیا، انہاں کو مننا ہے؟ انہاں کو مننا، انہاں تے مننا ہی کوئی نہیں یہ گل۔
تو پھر میں کی کراں گا؟ جبریل نے کیا سونیا کوئی منے نہ منے تیرا یار صدیق منے گا، اور کوئی منے بھاویں نہ منے، صدیق اکبر اس گل نو منے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام گئے واپس آئے، ابو جہل نو پتہ لگا، پوچھتا سی روز سویرے سویرے آندا سی، اج کوئی نویں گل ہے تے دسو، مذاق اڈانا ہوندا سی۔ آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا راتوں رات گیا رب نو مل کے آندا لے نویں سن لو، انہیں آخیا نویں سن لو۔ وہ اتوں اسی جائیے مدینے تے کئی اپنا مہینے لنਘ جاندے نے، یہ راتوں رات کرم والے گئے بھی نے تے آ بھی گئے نے، بھی نہیں موکی گل والی۔ انہیں گل آ بھی اج پٹن والا کام بنے گا، اج میں پٹاں گا جہے انہاں دے کلمہ پڑھن والے نے نا، تے کام انج کرنے بھی ابو بکر تو شروع کرنے ہیں۔ تریا نال کبینہ کٹی کی سیدنا صدیق اکبر دے بوئے تے جا کے دروازہ کھڑکایا، باہر نکلے، وہ کچھ سنیا ہی، فرمایا کہ انہیں آخیا تو یہ دس کہ اگر کوئی بندہ یہ گل آکھے کہ میں راتوں رات مسجد حرام تے مسجد اقصی تے پھر پہلا آسمان تے دوجا تریجا چوتھا پنجواں، توجہ کرے گل بڑی سنن والی، تے تو من لیں گا؟ فرمایا اگر کوئی آکھے تے نہیں، پر پہلا تو دس اے آکھیا کیا ہے؟ اتنے تو گل کا پتہ لگا بھی ایویں سنی سنائی تے کان نہیں دھر لینا چاہیے، پہلے گل کی تصدیق کرنی چاہیے۔ فرمایا جواب میرے کو بعد چ نہیں، پہلے تو دس یہ گل تیرے نال کیتی کنے؟ انہیں کہا پہلے تو دس بھی انج ہوندا؟ آپ نے فرمایا تو دس آکھیا کنے؟ جیڑی گل میں پہ پوچھنا، تو فرمایا جیڑی میں پہ پوچھنا، جیڑی تو پہ پوچھنا تو ٹھیک ہے، تو جیڑی میں پہ پوچھنا ہے دس آکھیا کنے؟ انہیں آخیا جی پھر تو پوچھنا تو ٹھیک ہے، پھر تیرا یار جہاں تو کلمہ پڑھنا نا اس آکھے۔ فرمایا جی میرے آقا نے آکھیا تو پھر سچی ہے، جی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا نا تو پھر یہ گل سچی ہے۔ انہیں آخیا گل یہ کہ میں بھی جالاں دا سردار ہاں، عربی تو سانو بھی آتی ہے، اج لوگ آتے ہیں نا عربی تو بڑیا بڑیا نو آتی ہے، عربی تو ابو جہل نو بھی آتی سی۔ عربی آن نال بندے دے وچ عقل نہیں آتی کہ عربی آ گئی تو بس ٹھیک ہے، ہوں یہ عربی آتی ہے، یہ سارا کچھ ہی پڑھ گیا۔ انہوں بھی آتی سی عربی، زبان بھی چنگی سی، سوہنا بھی سی، چودھری بھی سی، سارا کچھ ہی سی، سمجھ آئی گل؟ لیکن کھانے میں عقل کوئی نہیں سی۔ انہیں آخیا گل یہ کہ تو ایڈی وڈی گل کی تصدیق کی، میرے بھی کوئی پلے پا، اسی بھی شریکاں والے، میں بھی نال دی پارٹی نو جا کے دسنا، اسی بھی منہ متھے لگن والے، جیاں چ بہن والے۔ تو ہوں گل کی کرم والا، مینوں دس تے صحیح اس گل دی دلیل کی ہے؟ فرمایا دی دلیل میں تینوں دینا تے بڑی سونی دینا، ٹھوک وجا کے دینا دلیل تینوں۔ آخر لگا دس، فرمایا سن اگر دلیل منگنا ہے کہ ایتھوں مسجد حرام تو مسجد اقصی پہلا دوجا تیجا چوتھا پنجواں چھواں آسمان جا کے اللہ نال ملاقات کر کے واپس آ گیا، ہن دلیل منگنا تے سن۔ فرمایا ابو جہل جبریل میرے آقا دا غلام ہے، میرے آقا دا نوکر ہے، بیت المعمور دا خطیب ہے، فرشتیاں دا سردار ہے۔ فرمایا دیہڑی دے وچ کنے چکر میرے نبی دی بارگاہ وچ لا کے جاندا ہے، جیدا نوکر ایڈی طاقت رکھدا ہے، او دے آقا دی شان دا کی عالم ہوے گا۔ جدے غلام دی شان ہے، جدے غلام دی شان ہے، انہاں دے آقا دی شان دا کی عالم ہوئے گا۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا لجپال علی نبی جنہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں ساریاں دے بدلے دنیا دے اتے چکا دیتے نے، کسے دا بھی بدلہ میرے ذمہ کوئی نہیں، ہر ایک دا قرض اتار دیتا، ہر ایک دا بدلہ اتار دیتا۔ فرمایا ایک بندہ ایسا ہے جدا بدلہ میں نہیں بلکہ قیامت والے دن میرا رب ادا کرے گا، جدا بدلہ میں نہیں بلکہ قیامت والے دن رب اتارے گا۔ عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا بیوہ میں سونیا ودوحا دے چہرے والیا واللہل دے سونیاں زلفاں والیا ما زاغ البصر دے کاجل والیا وما ینطق عن الہوا دی زبان والیا لام رکا دی جان والیا حامیم دے سونے سونے کنڈلا والیا۔ او کون ہے جدا بدلہ قیامت والے دن اللہ دی ذات ادا کرے گی،
صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین رشک کردے نے سیدنا صدیق اکبر دے اتے اے صدیق اللہ نے تانوں بڑا مقام عطا فرمایا بڑیاں شاناں عطا فرمائیاں نے بڑیاں عزتاں عطا فرمائیاں نے آپ فرماندے نے اے میرے یارو میرے آقا دا کلمہ پڑھنے والے ہو اے دے وچ میرا کوئی کمال نہیں بلکہ سیدنا صدیق اکبر جواب دیندے نے جتنا دیا سرکار نے مجھ کو اتنے میری آقا دے نہیں فرماتے نے دے وچ میرا کوئی کمال نہیں حضرات محترم یہ تو عقیدہ لے جاؤ اس گل دے اندر میں آپ احباب دی خدمت دے اندر عقیدہ پیش کرنا چاہنا وا سیدنا صدیق اکبر اسی صدیق مننے وجہ کیے عمر نو فاروق اعظم مننے وجہ کیے حضرت عثمان نو ذوالنورین مننے وجہ کیے علی نو شیر خدا مننے وجہ کیے ایدی وجہ یہ وے انہاں نے میرے آقا نال پیار کیتا ہے اسی انہاں نو اپنے سر دا تاج من لیا کسی دی بھی ذاتی کوئی عزت نہیں کسی دی بھی ذاتی کوئی حیثیت نہیں اسی جنوں میں مننے آئے حضور دی وجہ نال مننے آئے آقا دی وجہ نال پیار کیتا ہے آقا دی وجہ دے نال جدی نسبت میرے آقا نال قائم ہو گئی ہے جدا پیار میرے حضور نال ہو گیا جنہیں میرے آقا دا کلمہ پڑھ لیا میرے آقا دا غلام بن گیا ہے جڑا بھی بندہ میرے آقا دا غلام بنیا ہے او سنیا دا امام بن گیا جنہیں میرے آقا نال پیار کیتا اساں جنوں بھی مننے آئے اے اہل سنت دا عقیدہ ہے اساں جنوں بھی مننے آئے حضور دی وجہ نال مننے آئے کسے دی وجہ دے نال حضور نو نہیں منیا بلکہ سب نو حضور دی وجہ نال مننے آئے اس واسطے سیدنا صدیق اکبر نو بھی جو مقام ملیا میرے آقا دی وجہ دے نال ملیا حضرت عمر نو جو مقام ملیا میرے آقا دی وجہ نال ملیا حضرت عثمان نو جو مقام ملیا میرے آقا دی وجہ نال ملیا مولا کائنات نو جو مقام ملیا میرے آقا دی وجہ نال ملیا آپ فرماندے نے میرے آقا دے غلاموں کلمہ پڑھنے والوں اے میرا کوئی کمال نہیں بلکہ میرا عقیدہ ہے جتنا دیا سرکار نے مجھ کو اتنے میری اوقات نہیں جتنا دیا سرکار جدا جدا عقیدہ ہے جدی محبت ہے جدا ایمان ہے سانو جو ملیا حضور دی وجہ نال ملیا او بندہ بولے دوسرا بندہ بے شک نہ بولے کسے نو کوئی کسے دے اوتے پڑھنا کوئی فرض واجب نہیں اے تہاڈی محبت ہے تہاڈا پیار ہے اگر تہاڈا دل اس گل دے اوتے گواہی دیندا ہے کہ سانو جو ملیا حضور دی وجہ نال ملیا پھر زبان نو روکنا نہیں بلکہ زبان نو کھولنا جتنا دیا سرکار اتنی میری جتنا دیا سرکار اتنی میری سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ وچ حاضر ہوئے نے آکے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فداکا بھی و امی سونے دور جہلیت دے اندر بھی کدی بتاں نو سجدہ نہیں سی کیتا دور جہلیت دے اندر بھی کدی شراب نو منہ نہیں سی لایا دور جہلیت دے اندر بھی کدی چوری نہیں سی کیتی دور جہلیت دے اندر بھی حضور کدی میں شراب نو منہ نہیں سی لایا دور جہلیت دے اندر بھی کدی بتاں دی پوجا نہیں سی کیتی عرض کردے نے سونیا میں بچپن دے اندر اپنے باپ ابو قحافہ دے نال ایک دن میرے والد میرے باپ مینوں اپنی انگل پھڑا کے بت خانے دے وچ لے گئے جا کے بت دے سامنے کھڑا کیتا اور کھڑا کر کے فرمایا اے ابو بکر اے تیرا خدا ہے اے خدا بارش پان والا اے خدا اے جڑا رزق دین والا اے خوشی دین والا خدا ہے اے غمی دین والا خدا ہے اے پیسے دین والا خدا ہے اے کپڑے دین والا خدا ہے اے پین واسطے پانی دین والا خدا ہے سیدنا صدیق اکبر میرے آقا دی بارگاہ وچ پیرل کردے نے عرض کردے نے سونیا میرا بچپن دا زمانہ اپنے باپ دے نال گیا میرے باپ نے خداوند دا تعارف کروایا لیکن میرا دل نہیں منیا میرے دل نے
اس بات کی گواہی نہیں دیتی. میں کیا ٹھیک ہے اگر یہ خدا نے تے ٹھیک ہے. آپ فرماتے نے میں انہوں دے سامنے کھڑا ہو گیا, کھڑے ہو کے میں گیا اگر تو خدا ہے میرے جسم دے کپڑے نہیں مینوں کپڑے دے, اگر تو خدا ہے پھر میں بھوکا مینوں کھانا دے, اگر تو خدا ہے میں ننگا میرے جسم دے کپڑا دے. آپ فرماندے نے حضور او بت پتھر دے بولے نہیں, مینوں غصہ آیا میں زمین تو پتھر چکیا جس ویلے ماریا جڑا بت او منہ دے بل زمین تے ڈگیا. جدو میرے باپ نو پتہ لگا میرا باپ میرے پیچھے دوڑیا, میں دوڑدا دوڑدا اپنی ماں کو لا گیا, آ کے اپنی ماں دے پہلو دے وچ چھپ گیا. جس ویلے چھپیا میرے باپ آئے, آ کے ماں دے کولوں پوچھیا کتھے گیا ہے, انہیں آکھیا میرے کولے. پہلے اے دسو معاملہ کی بنیا, انہیں آکھیا انہوں میں بت کھانے لے کے گیا, انہوں آکھیا خدا دی عبادت کر, اے وٹا مار کے خدا نو منہ پر نے سٹ کے آ گیا ہے. ماں نے کیا اے ابو کہاوا میں تینوں منع کیتا سی, اے بچہ نہیں جیڑا بتاں دے اگے سر نو جھکا دے, بلکہ جدو اے میرے پیٹ اندر سی ہاتھ غیبی دے وچوں آواز آئی سی, اے بی بی تینوں مبارک ہوے تیری گودی وچ آن والا کوئی عام بچہ نہیں, تیری گودی دے وچ آن والا جیڑا بچہ ہے اے دا نام عتیق ہے, اے دا نام صدیق ہے, آخر و زمان پیغمبر محمد مصطفیٰ دا رفیق ہے. زندہ باد شان سیدنا صدیق اکبر, نعرہ تحقیق, نعرہ خلاف. فرمایا تینوں میں منع نہیں سی کیتا, انہیں بتاں سامنے نہیں جھکنا. میرے تو کنا جواز آئی سی محمد مصطفیٰ دا رفیق ہوئے گا. جس ویلے اینی گل کیتی ہن توجہ کریا جے, میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ساری گل سنی, میرے آقا بولے نہیں تے جبریل آ گیا گل کیتی. ہن دیکھو نا کوئی بچپن دی گل اتنے مسجد وچ کھڑا ہو کے سنایا, سانوں کی پتہ صحیح پہ آندا کہ غلط. توجہ ہے تے جے کوئی گوانڈی اٹھ کے کہہ بھی دے نہیں بھی سچی گل ہے تو گوانڈی دی گواہی تے ڈاؤٹ ہو سکدا ہے, جی دی گواہی عرشاں تو آوے, جی دی گواہی اللہ دے عرش تو آوے. تکڑی وٹا پھاڑ کے تولنا چھڑ دیو یار, نہ کرو یہ کام. اپنے عقیدے تے پہرا دیو, عقیدے تے پہرا دیو. ادب وچوں سب کچھ لب جاندا جے, بڑا کچھ مل جاندا جے, پر جے تکڑی وٹا پھڑ کے ناپن تولن لگ پے نا انہوں انج کیوں ہویا, انہوں انج نہیں سی ہونا چاہیے. تو اللہ نالوں بھی بہتا جاننا, تو دے رسول نالوں بھی بہتا جاننا. جیڑی مقام جو عزت جو مرتبہ اللہ اور اس کے رسول نے عطا کر دیتا. صدیق اکبر کون ہے جدے گھر سہرے لا کے کونین دا والی آیا ہے, جیڑا امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے گھر دے وچ سہرے لا کے آوے اونوں علی المرتضیٰ دے نے, تے جیڑا سہرے لا کے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے گھر دے وچ جاوے اونوں صدیق اکبر. مولا علی سہرے لا کے حضور دے گھر آئے نے تے حضور سہرے لا کے ابو بکر دے گھر گئے. سمجھ آئی؟ تکڑی وٹا پھاڑ کے کام کرنا چھاڑ دیو, صرف فضائل منو, صرف شان منو, صرف مقام منو. لا تسبوا اصحابی, حدیث پاک ہے فرمایا بعد وچوں آن والے اود پہاڑ جنہ بھی سونا خرچ کرن تے او میرا غلام جنہ مینوں ویکھیا میرا کلمہ پڑھیا او ایک مٹھ جوواں دی دے تے پچھلا بعد وچوں آن والے اود پہاڑ جنہ سونا بھی خرچ کرن نہ تے او دے برابر نہیں رہ سکدے, او دے برابر نہیں ہو سکدے. تو سیدنا صدیق اکبر تے او نے جڑے نبیاں تو بعد کائنات دے وچ افضل نے. پھر کام کرنا چھوڑ دیو, گلاں بڑیاں نے لیکن اساں کسے دے اتے نہ چکر سٹنا نہ کوئی سانو سٹن دی ضرورت ہے. اسی تے ہتھ بن کے محنت کران گے, کیوں اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں دے بھی نوکر ہاں, دار والیاں دے بھی نوکر ہاں. اسی انہاں دے بھی منن والے ہاں تے انہاں دے بھی منن والے.
اللہ دے فضل و کرم نال منن والے ہاں منتے پے ہاں منتے رہاں گے اور اللہ تعالیٰ موت بھی اس عقیدے تے عطا فرمائے مت نہ جانیے کہ کدے مردی والا پھسل نہ جائیے کدے تلک نہ جائیے بہرحال عقیدہ اہل سنت و جماعت روزے ایام وانگو روشن ہے انشاءاللہ العزیز بے ادبی نظر نہیں آئے گی ہر پاسوں ادب ہی ادب نظر آئے گا تو میں بات عرض کر کے ختم کرنے لگا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے جس ویلے واقعہ سنایا نا تے سارے صحابہ خاموش میرے آقا بھی خاموش نے تے اللہ پاک نے فرمایا جبریل یا اللہ حکم فرمایا جا میرے محبوب دے کول جا کے صدیق دی گل دی تصدیق کر دے صدیق دی گل دی تصدیق کر دے جبریل علیہ الصلوۃ والسلام حاضر خدمت ہویا کہ سلام پیش کیتا سلام پیش کرن تو بعد عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدق ابو بکر و هو الصدیق فرمایا جیڑی گل ابو بکر صدیق بیان دا او گل سچی ہے جیڑی گل ابو بکر صدیق بیان دا او گل سچی ہے او گل سچی ہے وقت دے اگلے جمعے صحیح کیونکہ پھر گل شروع ہوئی مکمل کر دیں 5 منٹ لنگ جاندے تو اس واسطے میرے دوستوں میرے بزرگوں میرے بھائیوں اللہ تبارک و تعالی صحابہ کرام اہل بیت اطہار دی پکی سچی محبت نصیب فرمائے اور آپ دی غلامی آپ دے نقش قدم دے تے اللہ تعالی سانو چلن دی توفیق عطا فرمائے اپنے عقائد و نظریات نو مضبوط رکھو عقیدہ انج دا نہ ہوئے کہ جدو تیرا ٹائم آوے تینوں کوئی بندہ جنازہ پڑھان نو بھی نہ لبے جنہاں نو میری گل دی سمجھ آئی ہے عقیدہ او رکھ ڈنگے دی چوٹ دے ایتھے ساڈی کو تون دے اوتے تلوار بھی لا کے کھلوے مینوں پوچھے 10 چشتی کون ہے اللہ دے فضل نال سننی ہاں اسی سننی ہاں سینہ تان کے آنے سننی ہاں اے تے نہیں کہ ایتھے سننی تے ممبر تھلے ہو کے بھابی اوتھے ہو کے دیوبندی اوتھے ہو کے شیعہ نہ جیڑا تیرا عقیدہ ڈنگے دی چوٹ تے آ گج کے آ کان ہے کسے نہیں سمجھ آئی گل دی پر عقیدہ اہل سنت و جماعت حق ہے کرو باں کھڑی کی جے سمجھ آئی گل دی سانو کوئی ٹینشن نہیں ہے ادھروں سدن دی ادھروں سدن دی ادھروں سدن دی نہیں پر آخر دے منت تکڑی وٹا چھڑ دیو ایک ہاتھ چ قرآن پڑھ لو ایک ہاتھ فرمان مصطفیٰ پڑھ لو لنگ جاؤ گے تو جیڑی گل دا تانوں سمجھ نہ آوے وہ اللہ دا واسطہ نہیں کسی مولوی نے پوچھ لیا کرو کسی عالم دین نے پوچھ لو تانوں پتہ لگ جائے گا کتاب میرے ہاتھ دے وچ اردو پرنٹنگ ہے اینو پڑھ لو کوئی بندہ اتوں عبارت پڑھ کے مینوں سنا دے تو پھر انہوں سمجھے بھی سمجھن واسطے استاد کی ضرورت ہے تو سمجھ او دے کولو جے دل دے اندر اہل بیت دی بھی محبت ہوے حضور دے صحابہ دی بھی محبت ہوے ایک راہ نہ جاؤ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین ایک قرآن نے تینوں معیار دیتا ہے ایک قرآن نے تینوں معیار دیتا ہے اس معیار دے اوتے پورا اتر ویکھ کیڑا اتردا پیا جیڑا اتردا پیا سچا ہی تے جیڑا انہاں وچوں ایک پاسوں بھی ڈنڈی ماردا نہیں اے نہیں تھوڑا جہا انج ہونا چاہیدا سی سمجھ لا بندہ 2 نمبر ہی جیڑا کہنا نہیں انج ہونا چاہیدا سی ایتھوں انج نہ ہوندا تو ٹھیکیدار اس گل دا تینوں اختیار کنے دتا کہ تو اے گل کر ایتھوں انج نہ انج ہوندا کیوں بھئی تو کون ہے کی بلا ہے تو اسی تینوں نہیں مندے اسی انہوں مندنے جو اللہ دا قرآن آتا ہے جو مدینے والا دا فرمان آتا ہے تو میرے دوستوں میرے بزرگوں میرے بھائیوں سنی دی مسجد ہوئے مسجد اہل سنت دی ہوئے تے ذکر علی ہوئے تے سیدنا صدیق اکبر دا ذکر نہ ہوئے کتھے ہو سکتا ہے تے سیدنا صدیق اکبر دا ذکر ہوئے جو عمر فاروق دا ذکر نہ ہوئے اے کیویں ہو سکتا ہے عمر فاروق دا ذکر ہوئے تے حضرت عثمان دا ذکر نہ ہوئے اے کیویں ہو سکتا ہے اللہ دے فضل و کرم نال اے اعزاز اہل سنت و جماعت نو حاصل ہے اولیاء اللہ دا بھی ذکر ہوندا ہے حضور دے صحابہ دا بھی ذکر ہوندا ہے اہل بیت اطہار دا بھی ذکر ہوندا ہے میرے آقا دی ازواج دا بھی ذکر ہوندا ہے ڈنکے دی چوٹ دے اندر انشاءاللہ العزیز ہوندا رہے گا اللہ پاک میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے